والے تیرے کو تنگ نہ آ سونے نبی دا کلمہ پڑھی سونے نبی دی تعلیمات دے اتے عمل کرنا تیرا کام ہے جنت دے اچھے دروازے کھول لے ہونا میرے اللہ دا کام ہے ایک دیوار تیرے میرے نبی میں مختصر کرا آمنہ دلال تشریف فرمائیں ایک بندہ چل دیا اللہ دے نبی دی خدمت دے اندر آئے تھے عرض کریں دے اللہ دے نبی کافی دیوارہ تو میرا پتر گم تھی گئے نہیں لبدا کہ میں سونے نبی کو حال بیٹھا دے دے سونے نبی کو اپنے ڈکڑے بیٹھا سونے دے تو ابے کو ڈکڑا سناوے اماں کو سناوے دوست کو سناوے پیر تے استاد کو سناوے اصحاب محمد دی جماعت ہوئے فرمایا اپنے دکھ سناون والے محمد صحابہ ہوندے انت صحابہ دے دکھ سناون والے مخدوم محمد رسول اللہ کیسی اعلیٰ جماعت ہے بہرحال میں اپنی گال کنارے لاواں اے حال لینا بیٹے سیاں میرا پتر گم تھی گیا رول گیا اتنا دیر دے اندر ایک بندہ آئے آتے آکھن لگے یار جویں تو بال دا ہولیا دے سیدھا کنی ہی طرح دا بال فلاں وستی فلاں چوک فلاں سڑک فلاں جگہ دے ہوتے کھڑے تھیا کہ لوگ کٹھے تھے کرن جس ویلے گال سنی تے اے میں بھجن لگے دوڑن لگے تیرے میرے نبی آمنہ دلال نے فرمایا رک گئے صحیح فرمینے نہیں دسا تو کیوں بھجدہ پیا ہوئے سیاں میرا پوترا ونیا گال دے نال لاواں کدھا متھا چمہ ہے ادھر رخسار چمہ ہے کافی دیواروں تو پوتر نہیں مل لیا میرا لخت جگارے اولاد ڈاڈھی پیاری ہو دیئے تیرے میرے نبی فرمندن ہی واسطے میں روکے میں روک ونج بندہ پہی اتھا بنتے اپنے بال کو بھاکر نہ پاوی اتھا بنتے چومی نہ اتھا بنتے پیار نہ کری بتاؤں مجلس دے اندر کوئی یتیم بال کھڑا ہوئے کہ یتیم دی آہ نکل ونجے تیرے میرے نبی آمنہ دلال دی تعلیم دیکھو آج عید جانے والا ہم جا پھر اپنے پترے واسطے تو سوڑ دا انتظام کرے سے اپنے پتر واسطے جتی دا انتظام کرے سے اپنے پتر واسطے پتہ نہیں کیا تے کیا انتظام کرے سے اے پتر لاد ویدہ کرے نہ ہو سے کہ نہیں اے ڈٹھی جڑے نبی دا کلمہ پڑھی ان دی تعلیم کیا ہے نال غریب ہمسایا روندہ بیٹھے یتیم روندہ بیٹھے مطا یتیم دی آہ نکلی تیری اولاد یتیم تھی تے اللہ دی دھرتی دوتے چل دی ودی ہو گئے ایک رواج تیرے میرے نبی آمنہ دلال امام الانبیاء محبوب الانبیاء سلطان الانبیاء تیرے میرے نبی جے کو اللہ دا قرآن دے وما ارسلناک الا رحمتا للعالمین ایک روایت تیرے میرے نبی آمنہ دلال فرمایا عید دی دیوارے رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال عید گال پاس تشریف کی دیوندنا رحمت والے نبی دے صحابت رحمت والے نبی دے غلام انتظار دے اندر نا جو سونے نبی آمن آت عید پڑھامنا خطبہ ارشاد فرمامنا رحمت والے نبی چندے ویدنا آتو نبی دا اٹھنا بھی آلا نبی دا بانا بھی آلا نبی دا چلنا بھی آلا نبی دیا رہا دا آلا آتو نبی بھی سونا نبی دیا دعوہ بھی سونیا آتو نبی شان والا نبی دی بات شان والی نبی دی جماعت شان والی تیرے میرے نبی آمنہ دلال چل دیا رشتے دے اندر ونجنا دیکھنا کچھ بالنا جرے آپ دے اندر کھل دے ودنا کود دے ودنا خوش دے نیالنا انہا بالا دے وجہ دبالے فرمایا جلے کپڑے پرانے نا جگو سرما لگاؤ یا کوئی نہیں جگو کنگھی لگی ہوئی کہنی ہے تیرے میرے نبی آمنہ دلال جس ویلے بال کو ڈٹھے ایدی دیوار دے اندر سارے بال خوشحال نہ لیکن ایک بال حال کو
نبیوں دے امام تیرے میرے نبی آمنہ دلال نے جس ویلے بال کو ڈٹھائے تیرے میرے نبی نے بال کو قریب کیتے قریب کر دے اپنے سینے دے نال لائے میاں بال یتیم سینے دے نال لاون والا محمد رسول اللہ سینہ دے نال لاون والے نبیوں دے امام محمد رسول اللہ نا رحمت والے نبی فرمیندے نوے بچہ اے دسا اج تے سونے کپڑے کیوں نہیں پاتے سرما کیوں نہیں لایا کنگھی کیوں نہیں لئی ارے سیاں میرا ابا بھی کوئی نہیں ہے میری اماں بھی کوئی نہیں ابا دنیا تو چل گئے اماں دنیا تو چل گئی ہے اللہ دے نبی ابا ہویا میرے واسطے کپڑے کا انتظام کریا اماں ہویا میرے واسطے سرمے کا انتظام کریا میرے واسطے کنجی کا انتظام کریا میں اپنی گال مختصر کرا تیرے میرے نبی آمنہ دلال سونے نبی دی تعلیم گڑے گو سونے نبی دا کلمہ پڑھیے وہ نبی دے منن والے وہ نبی دے کلمے پڑھن والے اپنی اولاد دا بھی خیال رکھ نار یتیم ہمسائے دا بھی خیال رکھی غریب دا بھی خیال رکھی مت یتیم تے غریب دی آ نکل ونجی مت اللہ ناراض تھی ونجے رحمت والے نبی امام الانبیاء تیرے میرے نبی فرمائی پال کو سینے دے نال لائے نے رحمت والے نبی اپنے گھر دے اندر جنگنا ام المومنین عائشہ صدیقہ مومن دی ماں سارا کو رضی اللہ تعالی عنہ کو رحمت والے نبی فرماتے ہیں عائشہ اے میں محمد دی امت یتیم بچہ ہے ایویں کاری کو دھوا چاہ غسل کرا چاہ کپڑے پوا چاہ میں محمد کو عیدگاہ دے اندر گھر ونجا ایمان والے آمد کو کتاب لکھا ہوا ایک کتاب والا لکھ دے رحمت والے نبی دی گھر والی یتیم دوتے پانی کڑی سٹھے دیئی تے نبیاں دے امام بال دے جسم کو ملیں دے کھڑے رحمت والے نبی امام الانبیاء آمد لالا تیرے میرے نبی تقریر سرو چسکے واسطے نہ سنی کر تقریر عمل واسطے سنی کر آیا جو ہی خالی جولی گندے رحمت دنال چھولیاں بھرتے وجہ ذرا عمل کیتا کر تقریر سنتے جس ویلے وجے پر یتیم روندہ ہویا نہ نظرے مسکین روندہ ہویا نہ نظرے بالکل میں اپنی گال مختصر کرا ٹائم مختصر ہے تیرے میرے نبی نے غسل کرایا کپڑے پوائے جس ویلے تیرے میرے نبی عیدگاہ پاسے وجن لگے نبی دے سارے صحابہ یہ انتظار دے اندر نا جو نبی آمین عید پڑھاونا تے نبی امت یتیم دنال مشغول نظر دنال نبی امت دے فرمایا یتیم دنال پیار کر دو مل دنال جس ویلے تیرے میرے نبی آمنہ دنال دروازے کو باہر نکلن لگن تے فرمیندن وے بولا اے رسات تیرا بہت عیدگاہ دے اندر کیویں گن ویندا آدھے سیاں میرا ابا جب عیدگاہ دے اندر ویندا مونڈے میرے ابے دے ہوندے تے قدم میرے ہوندے رحمت والے نبی فرمیندن میری امت دا یتیم بچہ آج مونڈے نبوت ہوندے مونڈے نبوت سن تے مونڈے ہوندے باون والا امت دا یتیم سے میرے نبی آمنہ دلال یتیم کو موڈیاں کے چاہتے عیدگاہ دے اندر گن اللہ بہت میں کو عمل بھی توفیق عطا فرماوے وما علینا